الحمدللہ پوچھا سالے میری حاضری بھی ہوندی ہے تہاڈی حاضری بھی ہوندی ہے تے آپ سارے دا ملاون دا سبب بنانا لے اساڈے محترم عاشق رسول فخر اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری احمد سعید صاحب سعیدی دامت برکاتہم العالیہ جنہیں دے محبت نال میری حاضری تھی دیئے تے توہاں تمام بزرگیں زیارت نصیب تھی دیئے نبی سونے دے رنگے ہوئے کامل فرمیدن می وس پڑے تا زمیندار خوش تھی دے دھوپ نکلے تا دکاندار خوش تھی دے جگہ میٹھے محمد تے میٹھے محمد دی آل دا ذکر ہوئے والا ایماندار خوش تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری الحمدللہ امام دارین دا مجمع تے جیچا جوان نعرہ ماریے او چچا سنال آواز نوے دی نبی سونے دے رنگے ہوئے توہاں تا خوش قسمت دے وے جنہیں امام حسین سنگھ دی محبت جلنگ آئیو آج لوگ پوچھ دیں سی توہاں جو چندے کٹھے کریں دو بندے کٹھے کریں دو دیگا پکیں دو ذکر امام حسین یا محفلہ کریں دو انہیں وچ ملدہ کیا ہے ہر کم تقریر منافع دی خاطر نماز پڑھو تو ثواب مل دے روزے رکھو تو ثواب مل دے حج کرو تو ثواب مل دے اس ذکر امام حسین جو کرن دو ہندے وچ کیا مل دے کامل فرمیندن وہ ہر نیکی کریں تا چھڑا ثواب مل دے اگر امام حسین نال محبت کی تو مدینے والا عالی جناب سبحان اللہ سونا نبی سنگھ جو مل پوے سچا سے ہے یا کہنا مل دے محبوب یعنی مل دا سبحان اللہ زور دی کرے دا پڑھا حدیث سبحان اللہ میرے آقا کریم فرمیندن من احب الحسن والحسین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ فرمائنے لوگو جنہ میرے بچے حسن حسین نال محبت کرے سے انہیں دے ابا علی نال پیار کرے سے انہیں دی اماں فاطمہ الزہرا نال عقیدت رکھے سے مٹھا محمد ذمہ والی جیسے بنگلے وچ عاشق ٹکے سے تیرے بنگلے وچ مٹھا محمد خود آتے پلتھی مرے سے فرمائنے نماز پڑھو چھڑا جنت ملتی ہے روزہ رکھو چھڑا جنت ملتی ہے حج کرو چھڑا جنت ملتی ہے ہر نیکی کرو چھڑا جنت ملتی ہے حسین نال محبت کرو جنتی ملتی ہے میٹھے محمد دی سنگتی ملتی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے نبی سنگھ